دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن بھلیکھا ٹی وی، جو بھلیکھا نہیں پاندا، راہ پاندا اے۔ تے تہاڈے اوسے بھلیکھا ٹی وی، من پسند بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ میرا یار کوئی تھوڑا جیہا حساب کتاب کمزور اے۔ اسیں آں پرانے زمانے دے، اک دونی دونی تے دو دونی چار۔ حالانکہ ساڈے رنگے جیہڑے ایکسٹرا آرڈینری جیہڑے ذہین بچے ہوندے نیں، اوہ ساری عمر چھپر سکولاں چ، ٹاٹ سکولاں چ ماسٹر صاحب دی تاؤنی کھاندیاں، ککڑ بن کے چھتر کھاندیاں، ایہہ سوچدے نیں، یار، دو جمع دو چار ہوندا اے، کدی پنج کیوں نہیں ہو سکدا؟ دو جمع دو چار ہوندا اے، کدی تن کیوں نہیں ہو سکدا؟ لیکن مینوں لگدا اے کہ اج دی عہد وچ جیہڑیاں وی سرکاراں آندیاں نیں، اوہ بڑیاں ذہین نیں، جینیئس نیں، بلکہ جینیئس در جینیئس، ملٹی پلائی کری جاؤ جینیئس نوں، اوہ اوڈی جینیئس نیں۔ کہ بجلی، اج the T V کھول لو، اج دا اخبار پڑھ لو، کہ اج وی سرکار کہندی اے کہ جناب، اسیں بجلی دیاں قیمتاں گھٹا چھڈیاں نیں۔ 10 سال پہلے دا اخبار چک لو، 10 سال پہلے the T V کھول لو، اوتھے وی سرکار کہندی اے اسیں بجلی بہت سستی کرتی اے۔ 20 سال پہلوں دی گل چک لو، جدوں نواں نواں ساڈا ایہہ میڈیا کھلیا سی جیہڑا، اودوں وی صورتحال ایہی سی کہ ہر پاسے ہر سرکار ایہی کہندی سی کہ اسیں بجلی جیہڑی اے اوہدیاں قیمتاں گھٹاتیاں نیں۔ ہن مینوں سمجھ نہیں آندی کہ فیول ایڈجسٹمنٹ تے پراں ایڈجسٹمنٹ، ایہہ کوئی سمجھ نہیں آندی کہ ہے کی شے۔ ایس لئی کہ گھر وچ تسیں اک آنڈا وی تہاڈا بلدا اے نا بجلی والا، تے بندیاں دی کوشش ہوندی اے کہ یا تیلی بال کے کوٹھے چ وڑ جاؤ، آنڈا نہ ای جلاؤ، تاکہ بجلی دا بل بہتا نہ آ جائے۔ تے ہر ویلے، ہر مہینے، ہر سال، ہر سیزن تے، ہر بجٹ تے ساڈے ہاں بجلی دی قیمتاں انج ودھدیاں نیں کہ اوہ ایفل ٹاور توں اچیاں چلے جاندیاں نیں۔ ایہہ کی چکر کی اے؟ کوئی سمجھ نہیں آندی۔ ایہہ ویکھو کہ جدوں پنڈاں تھاواں چ بجلی نہیں سی، مینوں یاد اے، نہ کدی 7-7 دن ساگ خراب ہوندا سی، نہ جیہڑی دال والی جیہڑی کنی اے، نہ اوہ بڑکدی سی۔ ہر کم ٹچن ٹیٹ بڑا فرسٹ کلاس ہوندا سی۔ لیکن جدوں دی بجلی آئی اے، گھراں چ فریج آئے نیں، ہن ددھ وی خراب ہو جاندا اے، ساگ وی خراب ہو جاندا اے، تے تیجے دن جیہڑی شے فریج چ رکھو، اوہ وی خراب ہو کے اوہ پراں جاندی اے۔ ایہہ بجلی کی رولا اے؟ اک تے کہندے نیں ساڈے آں تے بجلی دا جناب اے دھراساں لگیاں نیں، پنڈاں بنھ لو بجلی دیاں۔ اوہ بلکہ اک بی بی تے بڑے شوق نال فلم دے پردے تے فرما رہی سی کہ بجلی بھری اے میرے انگ انگ وچ۔ اوہ بجلی اپنی تھاں اے، لیکن سانوں بجلی چاہیدی اے جیہڑی آنڈے بال سکے، پکھا چلا سکے، ساڈی صنعت جیہڑی اے اوہنوں چلا سکے۔ تے ایس ویلے صورتحال ایہہ اے کہ ساڈے لکھاں دی تعداد وچ جیہڑی لیبر اے، اوہ سکلڈ لیبر اے، نان سکلڈ لیبر اے۔ تسیں جاؤ ہاں ذرا لائلپور، جیہنوں اج کل اسیں فیصل آباد کہنے آں، اوتھے لوماں بند پئیاں نیں، فیکٹریاں بند پئیاں نیں، کارخانے بند پئے نیں۔ کس لئی؟ بجلی پاروں۔ کسے ہور صوبے چلے جاؤ، جتھے جتھے صنعت لگی اے، اوتھے وی ایہو رولا اے کہ بجلی گھٹ آندی اے یا بجلی آندی کوئی نہیں، یا فیر بجلی جیہڑی اے اوہ صرف کاغذاں چ وکھائی دیندی اے، یا کھمبیاں تے جیہڑی اے نا اوہ تاراں لگیاں وکھائی دیندیاں نیں، بجلی کوئی نہیں ہوندی۔ کہ عام بندہ جس حساب دے نال ساڈے یونٹ نیں بجلی دے، اوہ افورڈ کر ای نہیں سکدا۔ کہ اک میرے رنگا بلو کالر جاب کرن والا، اوہ جیہڑا سارا دن تے اوہ چوک تے بیٹھا رہندا اے، دیہاڑی نہیں لگدی۔ گھر آ کے اک آنڈا بالدا اے تے پتہ ایہہ لگدا اے کہ مہینے دا اک بل بھا جی اوہ 10,000 توں ودھ آ گیا۔ حساب کتاب لاؤ تاں دیہاڑیاں لگیاں ہوندیاں نیں مہینے وچ 10، تے بل جیہڑا اے اوہ 15 دیہاڑیاں دا آیا پیا ہوندا جیہڑا اوہدے چ۔ ایہہ کی وجہ کی اے؟ ایہنوں اسیں کہنے آں ناقص منصوبہ بندی۔ ایہہ نیانے والی منصوبہ بندی نہیں کہ سرکار کہندی اے بچے دوئی اچھے، تے پتہ اودوں لگدا اے کہ جدوں اگلے کہندے نیں کہ سوری یار، تسیں دو کہیا سی، میں سمجھیا سی 12، دو تے اگے اکو ای لایا تے 12 نیانے ہو گئے نیں جیہڑا۔ تے ساڈے ایتھے بجلی دا ایہہ پرابلم کیوں نہیں حل ہوندا؟ اک تے ایہہ وجہ اے کہ جیہڑی بجلی بنان والیاں کمپنیاں نیں یا بجلی ونڈن والیاں کمپنیاں نیں، اوہناں دا لنگار کھلیا کہ اسیں اوہناں نوں نکیل نہیں پا سکدے، اوہ سانوں نتھ پا کے بیٹھے ہوئے نیں کہ بجلی اک لوڑ ہے ساڈی صنعت لئی، بجلی اک لوڑ ہے ساڈی ضرورتاں واسطے، تے اسیں بجلی ہی افورڈ نہیں کر سکدے۔ ایہدا پرابلم کی ہے؟ تسیں ایہہ ویکھو کہ جدوں بجلی نہیں سی، لوک دیویاں تے گزارا کردے سن، لالٹیناں تے گزارا کردے سن۔ تے ساڈی انسانی تاریخ دے وچ بھاویں دنیا دا کوئی گوشہ وی ہے، جیہڑے وڈے وڈے عظیم لوک جیہڑے گزرے نیں، اوہناں نے ایہہ مرکری بلب دے وچ، ایہہ انرجی سیور دے وچ، ایہہ ایل ای ڈی بلباں دے روشنی دے وچ اوہ اوہناں نے پڑھائیاں نہیں کیتیاں۔ اوہ اوہی کی کہندے نیں کہ اودوں تیلیاں وی نہیں ہوندیاں سن ماچس والیاں، دو پتھر چکو، ٹھا کر کے مارو، چکماک رگڑو تے اوہدی اگ پیدا کر لو۔ لیکن ہن لوڑ پے گئی ہے سانوں، بجلی توں بغیر نہ انسانی زندگی گزردی ہے، نہ انسانی صنعت گزردی ہے۔ ایہدا حل کی ہے؟ ایہدا حل اسیں آپ ہی لبھ سکدے ہاں۔ تسیں ایہہ ویکھو کہ پاکستان اوہناں ملکاں وچ شامل ہے جتھے سورج سوا نیزے آ جاندا ہے۔ اینی گرمی ہوندی ہے کہ تسیں روڈ تے بھا جی ایہہ آنڈا توڑو، ٹھا کر کے سٹو تے آنڈا جیہڑا ہے اوہ فرائی ہو جاندا ہے۔ اگوں تہاڈی مرضی ہے، تہانوں ہاف فرائی چاہیدا ہے یا فل فرائی چاہیدا ہے۔ اسیں اوس سورج توں کوئی فائدہ نہیں چک رہے۔ دوجا ویکھ لو، اڈھیری چلدی ہے، کوئی ایں جناب ہورڈنگ اڈی جا رہی ہے، کوئی ایں جناب پھٹا اڈیا جا رہیا، کوئی کچھ اڈیا جا رہیا۔ ایہنوں اسیں کہندے ہاں ونڈ پاور۔ ساڈے ایتھے کانسیپٹ ہی کوئی نہیں کہ اسیں اپنی شمسی توانائی توں، اسیں ونڈ پاور توں کوئی نہ کوئی فیض چک سکیے، اس قابل ہو سکیے کہ اسیں بجلی پیدا کرن لئی سانوں اخراجات نہ کرنے پین، سانوں شمسی توانائی لبھ جائے، سانوں ونڈ پاور they راہیں بجلی لبھ جائے، تاکہ اسیں اپنی صنعتاں نوں چلا سکیے۔ اتوں فیر حالات ایسے نیں کہ ساڈا جیہڑا سٹائل آف کنسٹرکشن جیہڑا ہے، اوہ عجیب و غریب ہی ہو گیا۔ کسے گھر چ وڑ جاؤ، بجلی نہ ہووے تے ایہہ لگدا بندہ اوہ قبر دے وچ رہن the practice کر رہیا کہ ایدھروں بجلی گئی، ایدھروں بندے پھڑک گئے۔ اگے ہور معاملہ سی، کھلے ڈلھے ویہڑے سن، نکر تے اک بیٹھک، پچھے دو کوٹھے، اگے برانڈا، نکر تے رسوئی، ایدھر سٹور، وچ ویہڑا، وچ بھاویں نم گڈو، ٹاہلی گڈو، جو مرضی گڈو، منجی وچھاؤ، پانی سٹو، تڑکا کرو، گھڑے جیہڑے پئے نیں، اس توں چھونی چکو، گھڑونجی توں گلاس بھرو تے ٹھا کر کے اندر سٹ لو۔ لیکن ہن انسان کجھ سہولتاں دا عادی ہو گیا ہے۔ ٹھنڈے پانی توں بغیر اوہدا گزارا نہیں۔ اگے چوانی دی برف لیاندی تے پوری ولٹوئی بھر کے ٹھنڈا پانی اندر سٹ لیا۔ ہن اوہ معاملہ نہیں ہے، ہن معاملہ ہور ٹائپ the ہو گیا ہے۔ ایہہ بجلی عیاشی نہیں رہی، ایہہ ساڈی لوڑ بن گئی ہے۔ تے اس لوڑ نوں پورا کرن لئی جے اجے وی اسیں کوئی راہ نہ پھڑیا تے ویکھ لیا جے، راہ نے سانوں پھڑ لینا ہے۔ اوہ بھاویں اگے جا کے بند گلی وچ سانوں لے جائے، جتھے نہ اسیں اگے جان جوگے، نہ اسیں پچھے آن جوگے۔ گل نکی جیہی۔ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ گل نکی جیہی۔